جنگ دے ڈی سی نو جڑا ظلم دا گرم بازار کیتی اے خون شہید دا نہیں پچنا، اے خون شہید دا مل کے کہو نا ذرا، اے خون شہید دا نہیں پچنا، پھندا اپنے لئی تیار کیتی، ٹھیک ہے بھائی، اے خون شہید دا نہیں پچنا، پھندا اپنے لئی باقو جناب وکیل صاحب دے، جناب بڑ صاحب دے، ان ذرا درود پڑھو تے میں نظم شروع کرا ماشاء اللہ۔ میں آدھا جنگ دے ڈی سی نو، میں آدھا جنگ دے ڈی سی نو، جڑا ظلم دا گرم بازار کیتے، جڑا ظلم دا گرم بازار کیتے، جڑا ظلم دا گرم بازار کیتے، اے خون شہید دا نہیں پچنا، اے خون شہید دا نہیں پچنا، اے خون شہید دا نہیں پچنا، پھندا اپنے لئی تیار کیتے، اے خون شہید دا نہیں پچنا، اے خون شہید دا نہیں پچنا، پھندا اپنے لئی تیار کیتے، میں آدھا وقت دے سے نو، میں آدھا نعرہ تکبیر، میں آدھا جنگ دے سے نو، جڑا ظلم دا گرم بازار کیتے، اے خون شہید دا نہیں پچنا، اے خون شہید دا نہیں پچنا، پھندا اپنے لئی تیار کیتے، میں آدھا جنگ دے سے نو، میں جڑا گھر دا واحد سہارا سی، او جڑا گھر دا واحد سہارا سی، جڑا گھر دا واحد سہارا سی، امبڑی دی اکھ دا تارا سی، امبڑی دی اکھ، او جڑا گھر دا واحد سہارا سی، واحد سہارا سی، جڑا گھر دا واحد سہارا سی، امبڑی دی اکھ دا تارا سی، امبڑی دی اکھ دا تارا سی، او عید محمد اکرم دی، او شہید محمد اکرم دی، او شہید محمد اکرم دی، دیوالی دھو اندار کی تی، او شہید محمد اکرم دی، او شہید محمد اکرم دی، دیوالی دھو اندار کی تی، میں آتا جنگ دے سے نو، میں آتا جنگ دے سے نو، جڑا ظلم دا گرم بازار کیتے، اے خون شہید، آخو نہیں پچنا، پھر کیا کہ نہیں پچنا، نہیں پچنا، اے خون شہید دا نہیں پچنا، کچھ ابن زیاد دا لگدا ہے، کچھ ابن زیاد دا، توجہ فرما، بڑی گل کہہ رہے ہیں ماشاءاللہ، دلائل دلال، کچھ ابن زیاد دا، او کچھ ابن زیاد دا لگدا ہے، کچھ ابن زیاد دا لگدا ہے، تاریخ درائی کربل دی، کچھ ابن زیاد دا لگدا ہے، کچھ ابن زیاد دا لگدا ہے، تاریخ درائی کربل دی، تاریخ درائی کربل دی، تاریخ درائی کربل دے، کتا زخمی کم سن طلبانو، کتا قرآن دے حافظ طلبانو، کتا زخمی کم سن طلبانو، پورا پورا کتا زخمی کم سن طلبانو، کتا زخمی کم سن طلبانو، پورا شمر ادا کردار کتے، کتا ابو کر شمری ادا، کچھ ابن زیاد دا لگدا ہے، کچھ ابن زیاد دا، ٹھیک ہے نا بھائی، اور ٹھیک ہے نا، بولو تو صحیح، کچھ ابن زیاد دا لگتا ہے، تاریخ درائی کربل دی، تاریخ درائی کربل دی، تاریخ درائی کربل
قلبی کی زخمی کم سن حافظنو کی زخمی کم سن حافظ چھوٹے چھوٹے معصوم بچے کم سن حافظنو کی زخمی کم سن حافظنو پورا شمری ادا کردار کتے میں آدھا جنگ سے سے نو میں جویں کل کربل سادات لٹی تو جو کر میں کی کہہ رہے ہیں جویں کل او کل کربل سادات لٹی ایویں اج سید دا گھر لٹی صحیح ہے غلط ہے صحیح جا غلط ہے بولو صحیح کیا کہنا کیتا ہے شاہ صاحب دے گھر دا مدرسے دا کوئی شاہ چھڈی نہیں یہ اشر انہوں نے کیتا سی یہ اشر ہے انہیں کیتا سی یہ تو بالکل انہوں دے مرید نو اس کام دے وچ پھردے نے ایسا تو میں کہہ رہا شاہباز بھائی جویں کربل سادات لٹی جویں کل کربل سادات لٹی جویں کل کربل سادات لٹی ایویں اج سید دا گھر لٹی ایویں اج سید دا گھر لٹی ایویں اج سید دا گھر لٹی تو بھی ظلم یزید دے وچ ظالم تو بھی ظلم یزید دے وچ ظالم تو بھی ظلم یزید دے وچ ظالم اج اپنا نام شمار کی پئی تو ظلم یزید دے وچ عالم تو ظلم یزید دے وچ ظالم اج اپنا نام شمار کی پئی میں آتا جنگ دے دے سے نو میں تینو ناز ہے اپنی کرسی تے تینو ناز ہے اپنی اے کرسی کرسی والے دی اے کرسی بولو نا بھائی تینو ناز او تینو ناز ہے اپنی کرسی تے تینو ناز ہے اپنی کرسی تے اے کرسی کرسی والے دی اے کرسی کرسی والے دی اے کرسی کرسی والے دے تے تو پہلے کرسیاں والے نو تے تو پہلے توجہ بھائی نو تے تو پہلے کرسیاں والے نو رب تختہ دار سوار کیتے تے تو تیرے جاگن کا ٹائم تو ہونا ہے تیرے زندہ ہونے کا ٹائم بول تینوں تو زندہ کر گیا آپ گیا تو انہوں زندہ کر کے گیا تو غیرت نو للکار کے گیا جگا کے گیا ذرا نعرہ تک نال میرا اشارہ سابق وزیر اعظم کی طرف ہے کہ طرح بولو ایک کیس وہی بن گیا کوئی کیس انشاءاللہ وہی بن کے رہے گا کوئی بن کے اس وقت میں کہہ رہا کہ تینو ناز ہے اپنی کرسی تے تینو ناز ہے اپنی کرسی تے اے کرسی کرسی والے دی اے کرسی کرسی والے دے تے تو پہلے کرسیاں والے نو تے تو پہلے کرسیاں والے نو رب تختہ دار سوار کیتے اے تے تو پہلے کرسیاں والے نو تے تو پہلے کرسیاں والے نو رب تختہ دار سوار کیتے میں آتا جنگ دے دی ہن جنگ دے سارے سنیا دا سیلاب نہیں روکیاں روک سکدا ٹھیک ہے بھائی بولو نا باواں لمبیاں نہ نکل کے بولو ماشاءاللہ اچھی ہاتھ کر کے اے سیلاب نہیں روکیا بلکہ جنگ نہیں پورا ملک دے شراب آئے گا اگر پورے ملک دے اندر اس وقت میں کہہ رہا ہوں جنگ دے سارے سنیا دا ہوں جنگ دے سارے ملک دے سارے سنیا دا سیلاب نہیں روکیا روک سکدا سیلاب نہیں روکیا روک
سکدا تے تو خون دا بدلا منگ دے نے تے تو خون دا بدلا منگ دے نے تے تو خون دا بدلا منگ دے اج سنیا نے اقرار کیتا ہے تے تو خون دا بدلا اقرار ہے کہ کوئی نہ تھوڑا اقرار ہے کہ کوئی نہ ذرا اٹھی کے ہاتھ کھڑے کرو اٹھ کے ماشاءاللہ اٹھ کے بیٹھ کے نہیں اٹھی کے کھڑے ہو کے ماشاءاللہ مل کے نعرہ تکبیر جواب دو جواب دو جواب دو جواب دو ظالمو حساب دو ظالمو جواب دو بیٹھ جائیے نعرہ تکبیر اس وقت میں کہہ رہا ہوں جنگ دے سارے سنیا دا اس ملک دے سارے سنیا دا سیلاب نہیں روکیا روک سکدا سیلاب نہیں روکیا روک سکدا تے تو خون دا بدلا منگ دے تے تو خون دا بدلا منگ دے اج سنیا نے اقرار کیتا ہے میں آتا جنگ دے دے سے نو میں اکرم نو زندہ باد آکھو اکرم نو مل کے آکھو زندہ اکرم نو زندہ بادا کو اکرم نو زندہ بادا کو قاتل نو مردہ بادا کو قاتل نو مردہ باد ڈی سی نو مردہ بادا مل کے آخنا مل کے ڈی سی نو مردہ بادا کو ڈی سی نو مردہ بادا کو ڈی سی نو مردہ بادا کو جنو قبر تے یوم حشر توڑی جنو قبر تے یوم توڑی جنو قبر تے یوم حشر توڑی رب لعنت دا حقدار کیتے جنو قبر تے یوم حشر توڑی جنو قبر تے یوم حشر توڑی رب لعنت دا حقدار کیتے میں آتا وقت دے سے نو میں آتا او شہید صحابہ اکرم نو آپ مل کے رحمت اللہ علیہ او شہید صحابہ اکرم نو لکھواری طاہر سلام آکے او شہید صحابہ اکرم نو لکھواری طاہر سلام آکے او شہید صحابہ اکرم نو لکھواری طاہر سلام آکے صدیق عمر فاروق عثمان صدیق عمر فاروق عثمان صدیق عمر فاروق عثمان راضی حیدر کرار کیتے میں آتا جنگ دے دے سے نو میں آتا جنگ دے دے سے جیڑا ظلم دا گرم بازار کیتے نہیں خون شہید دا پچ سکنا نہیں خون شہید دا پچ سکنا نہیں خون شہید دا پچ سکنا بندہ اپنے لئی تیار کیتے میرا